میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے بھولیاں ماواں۔ اس داستان دی فرمائش کردے نیں بہاولپور توں بابا بشیر تے اوہدے بزرگ ساتھی، پنڈ بدو توں محمد اکرم بھٹی، کراچی توں محمد ندیم، پیر محل ٹوبہ ٹیک سنگھ توں محمد جاوید یاسر، لودھراں بہاولپور توں طارق محمود، چیچہ وطنی توں محمد اکبر، رحیم یار خان توں بابا اللہ رکھا، لاہور توں محمد احسان رکشے والا، اٹلی توں ظفر ببلی بھٹی، گرتاج سنگھ مان، سپین توں شبیر حسین آزاد، ہریانہ انڈیا توں راجو سنگھ امبالہ تے چڑھدے پنجاب توں بٹو لہری تے درشن لال۔ میرے سجنو، ماواں دے دل گلاب دیاں پتیاں وانگوں نرم ہوندے نیں۔ اوہ بچیاں نوں دکھی نہیں ویکھ سکدیاں۔ اوہ اپنے سوہنے رب کولوں ہر ویلے اوہناں دی خیر منگدیاں نیں۔ ماں دا کوئی مذہب تے کوئی ذات نہیں ہوندی۔ دنیا وچ زندگی پاؤن والی ہر اک مخلوق دا سانجھا رشتہ ماں ہوندی اے۔ ماں بچیاں نوں غصے وی ہووے تے کہندی اے، "شالا ماں مر جئی۔" میرے سجنو، اک عورت بے اولاد سی۔ اوہ درباراں، مسیتاں تے مندراں وچ جا کے ایہو ای دعا کردی، "میرے مولا، میری جھولی اولاد جیہی نعمت نال بھر دے۔" رب نے اوہدی دعا سن لئی تے اوہنوں پتر دتا تے اوہ کنج خوش ہوئی تے رب دا شکر ادا کردی اے۔ ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے، ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ ماں نوں رب نے پتر دتا، لکھ لکھ شکر مناوے۔ نظر نہ لگے پتر نوں، اوہدے متھے کلکھ لگاوے۔ لاڈ کریندی چمدی اوہنوں، کدی نہ یارو تھکے۔ جیہدی خاطر کھاندی رہی اوہ مندراں دے وچ دھکے۔ تتی ہوا نہ لگے ایہنوں، تتی ہوا نہ لگے ایہنوں، جھلدی رہندی پکھے۔ جتھے بہندی پلو رکھدی، مٹی نہ ایہنوں لگے۔ تھوڑا جنا وڈا ہویا، کچھڑ چک کے جاندی۔ مٹھے میوے لے کے سجنو، منہ اوہدے وچ پاندی۔ سوہنے کپڑے لے کے دیندی، چاواں نال نواندی۔ کیہڑا چنگا کیہڑا ماڑا، رہندی اوہ سمجھاندی۔ اک واری میں ککڑی ویکھی، باز دے نال اوہ لڑدی۔ چوچا اوہدا چکن آیا، اوہدے پچھے چڑھدی۔ نیڑے باز نوں آؤن نہ دیندی، نیڑے باز نوں آؤن نہ دیندی، نہیں مرن توں ڈردی۔ ماں کی ہوندی بچیاں خاطر، ثابت اوہ پئی کردی۔ کل سی میری ماں دے بارے، جیہنے پتر چایا۔ کڈھ کے پیسے دتے، چھیتی ریڑھی والا آیا۔ باپ دے نال اوہ جائے بزارے، لے غبارے آؤندا۔ جپھی پا کے ماں دے نال اوہ چڑھ سینے تے سوندا۔ جد جوان ہویا پتر، پڑھ لکھ لگا نوکر۔ پیو وچارا پاندا پھردا ڈنگراں نوں بئی چوکر۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، جدوں پتر جوان ہویا تے ماں نوں چاء سی پئی میں اپنے پتر دے سر تے سہرے بنھاں۔ اوہنے پتر دا ویاہ کر دتا۔ ہولی ہولی ماں تے بڑھاپا آؤن لگ پیا۔ اوہ اک نوکرانی دی طرح اپنی نونہہ تے پتر دے کم کردی۔ جے کسے آکھیا، "تیری نونہہ آ گئی اے، توں بڑھاپے وچ کتھے ٹھڈے کھاندی پھرنی اے، گھر آرام کریا کر،" تے ماں کہندی، "میں ویہلی بہہ کے کی کرنا اے؟" مائی تے اینا بڑھاپا آ گیا پئی اوہ بیمار رہن لگ پئی۔ نونہہ اوہدی بیماری توں تنگ آ گئی تے پتر وی سارا دن باہر رہندا۔ رات ہوندی تے آ کے بیوی دے کمرے وچ وڑ جاندا۔ اک دن اوہدی بیوی کہن لگی، "میں وی بیمار رہنی آں، تیری ماں دی خدمت میرے کولوں نہیں ہوندی۔ میرا چھوٹا جیہا منڈا اے، میں اوہنوں سانبھاں کہ تیری ماں نوں سانبھاں؟ انج کرو، ایہنوں یتیم خانے چھڈ آؤ، اوتھے نوکر چاکر ایہناں دی خدمت کرنگے تے ایہناں دا علاج وی چنگا ہووے گا۔" پتر بڈھی پچھے لگ کے ماں نوں یتیم خانے چھڈ آؤندا اے تے فیر کی ہوندا اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ پتر بڈھی پچھے لگا، پتر بڈھی پچھے لگا، ماں نوں لے کے جاندا۔ جا کے وچ یتیم خانے ماں نوں چھڈ کے آندا۔ کہندا، ایہنوں ایتھے رکھو، خرچہ میں چا دیساں۔ ساری عمر لنگھا چھڈی اے میں تاں وچ پردیساں۔ بڈھی میری کملی جھلی، کم نئیں اس توں ہوندا۔ ماں میری نوں سانبھے آؤ، سانبھے اپنا منڈا۔ جدوں وقت اخیر آوے، مینوں جی سد لینا۔ مر گئی ماں یتیم خانے وچ، لوکاں مینوں کہنا۔ میں دفناواں اپنے ہتھیں قبراں وچ لجا کے، نال ایہدا ختم دعاواں رشتے دار بلا کے۔ نک میرا نہ وڈھیا جاوے میریاں وچ شریکاں۔ نالے یاد رکھن گے لوکی ختم دیاں تریکاں۔ ماں مرن تے آئی، اوہدی گھلیا یار سنیہا۔ آخری ساہ نیں ماں تیری دے، آیا ویلا ایہا۔ جاؤ یار یتیم خانے وچ ماں نوں لیون کارن۔ یتیم خانے دے عملے والے ہن نہ گل سہارن۔ منجی اتے پایا ماں نوں، منجی اتے پایا ماں نوں، لے کے اوتھوں ٹریا۔ پنڈ دے وچ وڑیا یارو، موڑ گلی دا مڑیا۔ نونہہ سی جیہڑی پھپھے کٹن لگی، چیکاں مارن۔ جھوٹی موٹی رونا رو کے لگی بیبیاں شارن۔ سی بیبیاں چارن۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، جدوں اوہنے ماں دی منجی لیا کے ویہڑے وچ رکھی تے ماں کہن لگی، "پتر، میری اک آخری خواہش پوری کر دے۔" پتر کہن لگا، "ماں دس۔" ماں کہن لگی، "یتیم خانے دے پکھے ٹھیک کرا دے یا نویں لوا دے، اوتھے بڑی گرمی ہوندی اے۔" پتر کہن لگا، "ماں، ہن توں اوتھوں آ گئی ایں، تینوں کی فائدہ اوہناں پکھیاں دا؟" ماں کہن لگی، "پتر، میں اپنے لئی نہیں، تیرے لئی پئی آکھنی آں۔ جدوں تیری اولاد تینوں اوتھے چھڈ کے آوے گی تے تینوں گرمی لگی تے مینوں قبر وچ وی چین نہیں آؤنا۔" ایسے توں کہندے نیں میرے سجنو، ماواں بھولیاں ہوندیاں نیں تے مر کے وی بچیاں دا دکھ جھل نہیں سکدیاں۔ میرے سجنو، اپنے ماں باپ دی قدر کرو۔ جو اسیں اپنے ماں پیو نال کراں گے، کل اوہی ساڈے بچے ساڈے نال کرن گے۔ دنیا تے جنت ٹردی پھردی ماں اے۔ اسیں جنت واسطے ٹھڈے کھانے آں، مسیتاں چ جانے آں، ٹکراں مارنے آں، سو حیلے بہانے کرنے آں، نیکی کرن دی کوشش وی کرنے آں، نیکی کرن دیاں گلاں وی کرنے آں، پر ساڈے سامنے ساڈی جنت ٹری پھردی ہوندی اے۔ اسیں اوہدی خدمت کر کے اپنے گناہ بخشا نہیں سکدے، اپنے گناہ بخشاؤنا نہیں چاہندے، اوہدی خدمت کر کے جنت جانا نہیں چاہندے۔ تے میرے سجنو، ایہہ سی ساڈی اج دی داستان۔ ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔